عالم کیے فرمایا یا داخت خطواہ ان اقصا طرفی فرمایا براق بھی رفتار کا اے عالم ہے جتھے تک نوری براق بھی نظر جاندی ہے اوٹھے چک کے قدم رکھ لیتا ہے براق بھی رفتار انج قدم با قدم جا رہے فرمایا جتھے تک نظر جاندی پھر نوری براق ہوئے جنت دی سواری ہوئے تجھے بیٹھن والا بنا دا لال ہوئے حضور اگر بچپن دی عالم دے اندر اماں حلیمہ دی بڑی جو ڈاچی تے سوار ہو جاؤ او دی جوانی سامنے نہیں جاتی او دی طاقت عالم کی ہے ارے جوان جوان سواریاں سینکڑے میل پیچھے رہ گئیا تو او بڑی ڈاچی دی اندر اتنی طاقت و قوت آ گئی ارے آندھی بھی کیوں نہ رحمت للعالمین نبی جو سوار ہو کیوں نہ کہیے تو شاہ خوبا تو جانے جانا ہے چہرہ ام الکتاب تیرا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا آؤ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے پیارے غلاموں سن دے جاؤ حضور امام الانبیاء علیہ السلام ایسے سواری